إلى فنائها ومن الآخرة إلى بقائها. والحمد لله على كل نعمة، نستغفر الله من كل ذنب وأتوب إليه. يا أرحم الراحمين بحق ياسين والقرآن الحكيم وبحق طه والقرآن العظيم، يا من يقدر على هوائج السائلين، يا من يعلم ما في الضمير، يا منفس عن المكروبين، يا مفرج عن المقمومين، يا راحم الشيخ الكبير، يا رازق الطفل الصغير، يا من لا يحتاج الى التفسير. صل على محمد وآل محمد وافعل بنا. اللهم ارزقنا في الدنيا زيارة الحسين، في الآخرة شفاعة الحسين. اللهم اكتبنا من زوار الحسين، واجعلنا من الباقين في أداء الحسين. اللهم اشرنا تحت لواء الحسين، اللهم اشرنا في زمرة الحسين، اللهم ادخلنا الجنة من باب الحسين برحمتك يا أرحم الراحمين. صلوات. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد أما بعد، فقد قال سبحانه وتعالى في كتابه المجيد، بسم الله الرحمن الرحيم، فآمنوا بالله ورسوله والنور الذي أنزل الله. صلوات. توجہ ہے صاحبان، سورہ مبارکہ تغابوں نے اللہ ترے ایمان منگن، درود پڑھ چھوڑو محمد و اہل بیت محمد. مزید اضافہ چکرو عبادت تیجی. اللہ تے ایمان، رسول تے ایمان، وتا دے او نور تے وی ایمان رکھا ہے جے کو اساں آپ نازل کیتا. او نور کون ہے؟ 14 نور ہیں،
ساڑے کول الفاظ دی کمی ہونی ہے اس واسطے اساں کتھائیں کتھائیں آپ کمی کروانے ہیں چودہ دے حق وچ لفظ نہیں بن دے وگرنا چونکہ نور چودہ چوں ہیں چودہ نور چوں نہیں اجا نوری بے نور ہا جو چودہ ہن ما كنت تدري ما الكتاب ولا الايمان ولكن جعلناه نورا نحدي به من نشاء من عبادنا تم کیا جانو کہ کتاب اور ایمان کیا ہے ولكن جعلناه نورا ہم نے اسے نور قرار دیا نحدي به من نشاء من عبادنا اپنے بندوں میں سے جس کی ہدایت ہمیں کرنی ہوتی ہے ہم انہی کے ذریعے کرتے ہیں علم الاعداد دی روشنی چ دیکھو تو نور دے عدد بندن 256 نون دے 50 بندن وا دے 6 بندن را دے 200 بندن تے جیڑی ہجری چ تیرے زمانے دے امام دی آمد اے اوہی 256 سمجھ آ رہی میری بات اللہ دے نازلی اساں کیتا ہے میں نہیں اساں اس علاقے والے گلکالے والے جتو جتو دے بیٹھے ہو میں تو او اے اساں کون ہیں سید روح اللہ خمینی رضوان اللہ علیہ تعالی چوتھے امام دا فرمان نکل فرمایا لنا ما اللہ حالات ہوا فیہا نحنو و نحنو فیہا ہوا الا انہو ہوا ہوا و نحنو نحنو سارے اللہ نال حالات کران کران یو جن بڑھ وینن جو اسا او تھی وینن او اسا تھی وینن ساکو اون دی جہاتے دکھائے تا ساکو اللہ نہ سڑائے او کو سادے والا کم کریں دا دکھائے تو او کو بندہ نہ سمجھے الا انہو ہوا ہوا و نانو نانو او راند ہے اساں اثر کام اے کریں اللہ دے میں کیتے اسے زمانے الامام دے بارے اللہ پیا دے حال ینظرون الا ان یاتیہم اللہ فی زلل من الغمام اید علاوہ تو کوئی شایدہ انتظار ہے بھی اللہ آپ بدلتے چڑھ کے آوے چڑھنا کیفیت آمنا کیفیت اللہ کیفیت تو پاک ہے بارواں امام جڑا آسی بدلتے آسی بارواں اللہ دے میں آساں آسی بارواں امام اللہ دے میں آسا مارا پتھر رسولا اللہ دے نہیں میں مارا ہاتھ علی رکھا بیعت رسول واسطے اللہ دے نہیں میڈا ہاتھ چنا علی زمانے نال ہاتھ کریں اللہ دے ہاتھ نال ہاتھ نہ کریں یعنی انہاں دے فیل کو اللہ دے میڈا فیل آسی بدل تے چڑھ کے تیرا بارواں ماں جو میں تواری ساری فیلڈ اچ نا میں ذاکری فیلڈ اچ آدھن سائیں مثال چلے ماں غیور صاحب ری چنگا پڑھا ہے تکی خان اتوں آئے آدھن نا فلانا ایویں علی بھی بے شک کعبے دے وستی چاہے لیکن بار ہوا اتو ہوا
مولا حسن تے مولا دے قدم کعبے دی چھت تے ہو سی سمجھ آ رہی اچھا مولا دی آمد دے متعلق جتنی بھی روایات ہیں نا انہاں وچ دو گالیں کثرت نال لکھیاں گئی ہیں ایک گال تو لکھی گئی ہے کہ وہ تب آئیں گے جب دنیا ظلم و جور سے بھر چکی ہوگی وہ عدل و انصاف سے پر کر دیں گے دوسری گال لکھی ہوئی ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام ان کی اقتداء میں نماز پڑھیں گے عیسیٰ علیہ السلام ان کی اقتداء میں لکھی ہوئی ہے نا تو صحیح پڑھی ہو سی صاحبان نظر تو مولا کو پوچھا گیا بھی ترے بے نبی بھی تو حسن وہ تو پچھو کھڑے ہو سن کہ ہر روایت عیسیٰ علیہ السلام کا نام کیوں آئے فرمایا چونکہ عیسیٰ علیہ السلام کو بندے سدے نے اللہ دا پتر کیا دل فریب مناظر ہو سن قائم دے پچھو نماز واسطے صفا سیدھیاں پیاں تھینیاں ہو سن پچھلیاں صفا والے نمازی پباں تے کھڑ کے ہک بہ دے مونڈا تے ہاتھ رکھ کے چھانک چھانک کے دیکھ سن تے ہک بہ کو ارکاں مار کے کونیاں مار کے پچھ سن او کہندا پتر نماز پیا پڑھویندا ہے او جو پچھوں اللہ دا پتر ہی نیتی کھڑے ہے پتر نماز کھڑا پڑھوے پچھو اللہ دا پتر ہی نماز نیتی کھڑا چار نبی ان جڑے زمانے دے امام واسطے اللہ زندہ اٹھا گئے جیندے نبیوں کو اللہ امام زمانے دے انتظار واسطے اٹھا گئے مثال دے طور تے پڑھن والا آوے مجلس پڑھن والا سویرے آ ونجے سی 6 بجے میں پڑھاؤ اگو بانی آگ سمجھے نہ سننے والا کوئی نہیں کتوں پڑھوں سویرے 7 بجے نال سونے والا کہ اچھا سی ول سی میں کوئی اجازت اے جنہ تک کوئی سڈا مجلس واسطے سی اجازت کیڑی شاید اے چار نبی جو بیٹھے نے بیٹھے کہندا انتظار ہی سی اچھا ایویں نہیں بیٹھے اوسانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا حضرت عیسیٰ علیہ السلام فرمانے کہ مجھے تو حکم دیا گیا ہے جب تک زندہ رہوں نماز پڑھوں حضرت عیسیٰ علیہ السلام 12 دے انتظار اچ بیٹھے جو آسن میں نماز پڑھتے بھی ایک کم کیڑا کرنے ہیں اچھا وقت اللہ جیندے اٹھائے ہیں چار کیوں اٹھائے ہیں ترے کیوں نہیں اٹھائے پنج کیوں نہیں اٹھائے سوال ہے کیونکہ سمتاں چار ہیں ہر سمت کعبے دی ہر سمت ایک نبی کھڑ ہوئے سی تے آندے ویندے مومن چونکہ مومن پہلے چونکہ ذہنی تو نہیں ویسے تو ایک روایات وچ ملدے کہ جنہاں مومن زیارت کرے سن 12 دی تو نہیں اگے کئی دفعہ ملیا سی لیکن سارے شعور ہی تصویر باقی نہیں اس واسطے پوچھنے کی ضرورت پیش آنی ہے نا تو نبی دسے سن ابن رسول اللہ ہاں ابن رسول اللہ اے رسول دا پتر مالک بادشاہ جو تھیوں پہلے نہیں تو کم نہیں تھوڑے بادشاہ والے ایویں نبیاں کو چھوٹے جڑے کم واسطے تکلیف چڑیتی ہے یار مثال دے طور تے ویسے تو شکلوں نہیں وے جان دے سب یہ تو مجمع جو کوئی بندہ اٹھ کے اعلان کر سکتے غیور صابر ہے تو یہ تکی خان ہے تو چھوٹے جڑے کم واسطے جو بندہ کراچی جو بندہ سڑاوے گل سوچن والی تے معمولی دیاں کم آ بھائی تعارف کرواونا ہا کہ اے رسول دا پتر ہے مالک میں بادشاہ جو تھیوں
نائب اماماں دی تھوڑے سالے کول تاں ڈھیر سارے نائب امام موجود ہیں انہاں کول چ گواہی دے میں آ امام میں آ اے غیور صابر معصوم دی گواہی اے نا اہلن اے ذاکر مولوی اے ذاکر مولوی ای اہل نہیں جو میں اینا کولوں بارویں دی گواہی دیواں حساب کتاب تے اپنا سوال جواب اپنا قبر اپنی سرات اپنی بستر تے کروڑ دے سلسلے سوچے صحیح پر جنہاں لوگاں کو اللہ علی دے یارویں پتر دی گواہی دیون دے قابل نہیں سمجھیندا تو انہاں کول ودا پوچھدا ہے علی کتھاں پڑھنا ہے چار نبی انتظار ہی چار نبی امام زمانہ دے اللہ انتظار ہی الحمدللہ ولایت امیر المومنین کو ملن والے چہرہ دسیں دے چہرہ دسیں دے ایک سوال کرنا تھوڑا جہاں تھوڑا امتحان گننا کیونکہ ہوں ولایت تو اگلی منزل والے پاسے اصل سفر کرنا ہے اگر ولایت دل قبول کر کے دے تو اس اگلی منزل والے پاسے سفر کرے سوال کرے نا سارا تے کیا امام زمانہ دا انتظار وڈا عمل ہے یا علی جون ولی اللہ دا اقرار اوکے تھی گئے ہو نا اوکے تھی گئے ہو تھوڑی دیر وہ ضروری ہے لیکن عمل وڈا قائم دا انتظار ہے افضل العمل فی غیبتنا انتظار الفرج وہ میں ایویں سمجھاواں تو کو کہ جیویں نماز واسطے وضو ضروری ہے ایویں انتظار واسطے علی دا اقرار ضروری ہے ایک گل ہی رہنے جڑا کہ لو ڈردا میں اللہ کو لاں قرآن کے نام میں تو قرآن تے لکھ دینا انتظار ہی صرف ساکو ہے ہر شیعہ کو نہیں میں تکیگان پہاڑ جیری دلیل لے ہونا چاہنا پہاڑ تو یہاں میرے وزنی دلیل لے ہونا چاہنا ہیک جہاں تے کہ ذاکر آمنا مجلس تے تو ہوں کہ میں دیر نہ لاساں تے میرا سفر لمبا ہے کنام بانی آ کے سی بات سمجھ لے سلم کئی کھڑے ہیں تو تسا آمن علی کرو ٹھیک ہے ہی کہ اے صورت یار بھائی جاتے ہیں بھائی اوہاں کہ بھائی میں دیر ہے میں کون اتنا ٹائم لگ ہوئے سے انہاں بے ذاکر نال گال چکیتی ہے اون ذاکر کنفرم چکیتا میں آندا پیا ہوں جنہاں بنا بے ذاکر کو کر کے دے انہوں دا انتظار ہی مک گیا جدہ تے ملہ کو امام بنا کیتا ہے تیرا انتظار ہی مک گیا انتظار تو ساکو ہے جنہوں نے کوئی نہیں اپنا بنا کے دے تو بنا کے دے تیرویں بنا کے دے تو چودویں بنا کے دے اصل بارہویں دن تانگ ہی چاہیں سمجھ آ رہی ہے
تو بابا جی میں نماز واسطے وضو پہلے ضروری ہے قائم دے انتظار واسطے علی علیہ السلام دا اقرار پہلے ضروری اور اے تساں بے شک سروے کرا گنو کہ قائم زمانہ دی بات انہاں مجلساں تے انہاں محافل وچ زیادہ ہوندی ہے یہ تعالی علیہ السلام دا اقرار پکا ہو اگر نہ بے پاسے کوئی نہیں ہاں تک تو نہیں پہ صاحبان ساکو انتظار ہے امام زمان اور انشاء مولا سارا شمار مولا دے منتظرین اس کرے ہوں میں سوال کیتا ہے جی تھی پریشان تھی گیا وے جی میں دلیل دسا نا وقت تک سمجھ آ سی کہ انتظار وڈا عمل ہے یا اقرار وڈا عمل علی دا اقرار یا میں ہی آکھاں ولی دا اقرار مسلمان کو مومن بنے دے قائم دا انتظار مومن کو ولی بنا چھوڑے ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون قرآن دی آیت اکثر بیشتر دکانوں تے لکھی پئی ہوندی ہے او اکثر جے نا درباراں دے فوٹو لا کے نا تے بھئی او جی جڑے اللہ دے ولی انہاں کو نہ کہیں تے خوف ہوسی نہ کوئی غم ہوسی تیرے امام کول پوچھا کہ یا اللہ دے ولی حسن کون فمل توبا لشیت قائم المنتظرین لظہور ہی فی غیبت ہی والمطیعین لہو فی ظہور ہی اولائک اولیاء اللہ لا خوف علیہم ولا ہم یحزنون فرمایا جڑے امام زمانہ دی غیبت اچ سرکار دے ظہور دے انتظار اچ ہوسن تے ظہور تو بعد سرکار دے فرما بردار حسین اوہے اللہ دے ولی تو ایک گل سمجھو کہ ولی دا اقرار مسلمان کو مومن بنا چھوڑیں دے امام زمانہ دا انتظار مومن کو ولی بنا چھوڑیں دے اس واسطے میں آکھیا بھی تھوڑا اگاں اگاں ٹورو اگاں مومن علی علیہ السلام دا اقرار کیتا ہوئے تو مومن ہو شالا پکے رہو دعا منگی کرو شالا مردے لے موچ ولی نکل پوے مگر نا ایک بہت بڑا اٹیک بہت بڑا حملہ تیرے تے شیطان دے لشکر دا ہومن آلے اس ویلے جنا تو مردہ پیا ہو سے تو کہیں طریقے علی چھوڑ دے میں اس دم تک اپنے آپ کو سنبھال اپنے یقین کو پکا کر ذہن چ گال بلہا چا بھی جیڑا علی تو روکے شیطان ہے اور الحمدللہ جنت تے مومن بن کے نہیں منجنا ولی بن کے بننا دربان جنت جنت دے دروازے تے کھڑ کے آکھسن الیا یا ولی اللہ اور ہاں اللہ دا ولی تو ولی بننا چاہنے نہیں بننا اگاں ٹور ہونا کہاں جیڑا علی علیہ السلام کو ولی نہیں ملیندا او کتھوں ولی بن گیا جیڑا اپنے سردار کوئی نہ منے کیونکہ پیغمبر اسلام فرمائیں اللہ ہر کہیں نہ کہیں نہ کہیں کو دا سردار مقرر کیتا ہے گیت کو پرندہ دا سردار بنائیس بیل کو جانوراں دا سردار بنائیس شیر کو درندہ دا سردار بنائیس جمعے کو دنہ دا سردار بنائیس رمضان کو مہینہ دا سردار بنائیس میں کو نبیان دا سردار بنائیس علی کو ولیان دا سردار
الحمدللہ تے ولی بن کے وجنا جنت وچ ولی دا مطلب ہے اختیار جڑے اختیارات اللہ ان دنیا چ انبیاء علیہ السلام کو دتن یا جنت وچ مومنین کو دے سی اوے اختیار اللہ قائم دی ریت کو دے سی حضرت ابراہیم پوچھا ہے اس کالا ابراہیم کیف توہی الموت جیندا کیویں کریں نے موئے کو فرمایا ہے پرندہ ذبح کر پکا کھا اون دے جڑے پک پر رن او چار مختلف جھائیں تے رکھ فتنا کو ساڈا آسن جیڑا کم اپنی ہین طیبہ اچ ہین مبارک اچ حضرت ابراہیم کیتا اوہو کم امام زمانہ دی ریت کرے سی اتنا بندے شک ودے کرے نے حسین رائے کو کیویں بچنے دیتے ہیں جنت اچ مومن ارادہ کرے سی پتر ہوے اٹھائیں پتر ہو سی سمجھ آ رہی میری بات دی تو ولایت علی علیہ السلام دا اقرار وضو ہے انتظار امام زمانہ واسطے اور امام زمانہ دا انتظار ولایت علی علیہ السلام دا اقرار تو ہی وڈا عمل ہے تو انتظار کرنا ہی تا وقت کرنا صرف اوہی دے سجے کھبے کالا نہ کر سمجھ آ دی پہ میری بات دی شرف دل وچ امام زمانہ دا انتظار کر امام زمانہ پاک تشریف لایا ہوں ہاں اور یہ بھی ذہن وچ رکھیں کہ توبہ ہے موت تو پہلے توبہ کیڑے توبہ تن قبل الموت توبہ ہے موت تو پہلے جلا سرکار امام زمانہ تشریف لایا سن نا منکر بھاوے جیندہ ہو سی توبہ قبول نہ ہو سی یہ دی آمد یہ دی صرف آمد منکرین واسطے موت دا پیغام ہوئے علی علیہ السلام واسطے صرف اپنے واسطے تلوار نازل تھی گئی قائم دے سپاہیاں واسطے آسمان تو تلواراں نازل تھی سی تہاڈے واسطے اور جنت دی سوکھی تے سستی نہیں مولا آسن تے جڑے مر گئے نہیں نئی وت ولنے اساں ہی مر ہوئے سو تے شالا ولسوں اور ایوی ذہن وچ رکھو والا فرمانے ان کے جڑے دنیا شہید ہیں یہ جڑے سارے لوگ مارے گئے ایک قائم دے لشکر اچ غازی ہو سے تے جڑے اویں مرویں ہیں دنیا چ تبئی موت نال مر گئے وہ قائم دے لشکر اچ شہید ہو سے اور خون دا منکر آ خون او دیونا پوسی باویں ایتھاں دے باویں اوتھاں دے تو سارے مم ماتا اعلی ہو پہ آل محمد ان ماتا شہید آ شہید ہو بھی واسطے ایک دفعہ تو اپوں ایک دفعہ شہید ہونا پوسی باویں تو زندگی چ ہو ونجو تے باویں بعد اچ اور جڑے قبراں چ پین او پین انتظار اچ روم دے سلطان ون کے ارادہ کیتا کہ میں شہید آ کے زندہ ہونے نے کڑے دیں حسین تو وڈا کون ہے شہید نال علیہ وزیر مشورہ دیتا ہوں کہ جے ہرو بھرو ایک کم کرنے میں کو پرا ونجن دے رسول دے پتر دی قبر ہے ایتھے رسول ہی بغیر اجازت دے نہیں آ سکدا رسول ہی بغیر اجازت دے نہیں آ سکدا تے اگر تیں میرا مشورہ ہے کہ تیں ازماونا ہی ہے تو اے جو نال حسین دا حبیب سوتا پہ حبیب ابن مظاہر دی قبر کھول پتہ لگ ویسی حبیب ابن مظاہر دی قبر کھودی نہیں تو ہی میں پی آئی جی میں کل سوتا ہو
خبے ہاتھی تلوار سجے ہاتھی تسبیح سلیپاں ودیاں ہٹدیاں ہیں جو والاں کو چھاڑ کے اٹھی کھڑے تے روم دے سلطان دی اکھ چک پا کے آدے سلیپاں ودا ہٹے نے کہ نہیں قائم دا ظہور تھی تا نہیں علی علیہ السلام دا اقرار کر کے مرو تاکہ امام زمانہ دے انتظار کرنا لائیں تو شمار ہو گئے علی علیہ السلام دا انکار نہ کرو میں تا اس چیز دے ویسے خلاف ہاں بھئی یہ زیادہ ہر مجلسی شبیاں شبیاں کے صرف محرم وچ ہونی آئیں تو تقدس باقی ہوندا ہے لوگوں کو انتظار ہوندا ہے ہن ایک ایک مجلسی چار چار ترے ترے شبیاں چلو بابا انہاں بنائیے دسانے میں کو جھولا بڑھایا نے منتے تے مت تاں جھولا وانا لی آئی بیٹھی ہو جملہ میں پڑھ چھوڑے نا بندے مسافری ہونن تے وقت گھر وال آنن تے میں آج ہوں مسافر دا مسائب پڑھنا ہے جڑا پہلی دفعہ گھروں ٹرائے تے وقت ولا ساؤنڈ تے لال کا ہو گئی ساؤنڈ ٹھیک کر ساؤنڈ ٹھیک کر میں جی بابا نو کر ہاں مظلوم شہزادہ ہے ہاں عزتدار پیو تے عزتدار ماں تے سنے دیا دیاڑی ترائے والی قتل ہوئے تسیں گل کیتی ہے بھی ترے واری قتل ہویا ہے دیکھو قتل ماواں دے پتر قتل ہونن قتل ماں برداشت کر ویندی اے میاں وچ ایک ملعون سات سالاں دی دھی کو مر اچھا اون دی ماں صدمے وچ مر گئی تے اون دی ماں دے پھرا کول پچھن ہے بھئی یہ صدمے وچ مر کیوں گئی اون کہ ہکا گہال کریں دے مر گئی ہے جڑا پہلے فائر تے مر گئی ہے یہ وقت موئی کو کیوں مار پہلے فیر تے مر گئی گئی وقت موئی کو کیوں مارا نہیں تے میں اور قرآن دی قسم ہے آل محمد دے مصائب ان کہ جڑے سارے واسطے سہارا بن گئے او کیڑا کائنات دا ظلم ہے جڑا محمد و آل محمد تے نہیں تھی میں ہوں شہزادے دا مصائب پڑھنا ہے جہاں دی زندگی دا میں بلکہ کلکولیٹر تے حساب کیتا جہاں دی زندگی دا 91% حصہ گزرا ہی سفراں چ جڑا 9 رجب کو ہے تے 28 کو ٹر گیا پر ایو جیاں ٹرے جو وت ولا کوئی لیکن اتنا ضرور ہے کہ برداشت بڑی گئی شہزاد علی اصغر بلکہ میں یہ آکساں کہ برداشت شہزادہ پاک دی اکبر تو ہی زیادہ چونکہ اکبر دامی ندی پہلے پار پیو کول پانی منگے بابا پانی گھٹ پانی حسین فرمایا پانی کوئی نہیں میرا پتر تے کو خالی نہ ولینا تو اے میری زبان پاک اپنے منہ پاک بابے دی زبان منہ چ رکھ کے اکبر دے بابا تواری زبان تو میرے نالوں ہی زیادہ خوش حسین بادشاہ انگوٹھی لہا کے دیتی حقیق یمنی علی
کہ اے انگوٹھی مونچھ پا وانج میرا بچہ اور مولا دی قسم ہے حسین کو اکبر دی شہادت دا ارمان نہیں اکبر دی شہادت تے حسین کو فخر ہے کہ میری ابتدا ہی اکبر تو ہے حسین کو ارمان ہی کی گال دے کہ بھرے شہر وچ اکبر منگا تے ہکو گوٹا اکبر کو پانی ہے اکبر پانی اچھا حسین جے اکبر پانی منگ کے ہٹے نا حسین میں ڈٹھے مدینے والے پاس ارے اماں ہر کوئی میں کو آدے تساں میں کو دس میں کہ کو دساں مرحبا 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 اکبر پانی منگائے اصغر نہیں اصغر پانی پر جنہ منگا ہی نہیں بچا حسین دساں اور بلکہ انگریز رائٹر لکھ دے کہ میں دی کلامی لکھ دی چاہ کہ دو شہزادوں دی چنگ گئی اگر ان دے چلو کردار نہ ہوندے شام سکینہ نہ ویندی میدان اچ اصغر نہ انہاں بھین بھراواں دسائے جنگ نہیں ہوئی ظلم ہوئے اللہ توری زندگی کرے بس بیان کرے نہ پیاں تو جھولا پاک قریب اسی لایا سی جلے میں دسے سا ہوں لایا سی ہتھاں تے چا کے آ دیے گھنوان حسین وچ جیویں قاری قرآن چاہندا ہے اگوا کھڑیے اج پیو بن کے نچا اجو جی مہو چن حسین چی مہو چنی جنہ دے چھوٹے بچے ہوئے سکول وینے ہوئے میرے اپنے چھوٹے بچے سکول وینے کلام بال گھروں ناشتہ کر کے نہ ٹرے ماں بیگ رکھ چھڑے گی وال وال پتر کو دیے ترے لگی تو بیٹھا نہ راوے مانگ گرمی حسین چھا بناونی آئی تا بعد چاون دی کیڑی لوڑ آئی جبرائیل پراں دا پچھاواں کریں گا آسمان تو بدل دا ٹکڑا سایہ کریں گا پوچھن والی گل مئیے میں پیواں میں قسم میں رج کے ڈٹھا کوئی میں چاہیے میدان میں اصغر میں جیتی رہی اصغر ماں دے
علماء دے نہیں شدت پیاس دی وجہ تو اکھاں دھس گئیاں شکمے مبارک کمر نال مل گیا انڈیا دا عالم لکھدا ہے کربلا چیری پیاس ہی جڑا منہ بند کریا کھول نہ سن جنا کھلنیا بند نہ تھی ماں تلے دی کھڑی ہے ویلے اکھاں کھلے سی ستواں قدم حسین چاہے چھوٹیاں چھوٹیاں اکھاں نا تھوڑیاں تھوڑیاں کھولیاں نس کر ماں دا جگر تے ہاتھ ہے بزرگ آدین تر تر دے دین او ماما دا جڈا جیند رہ دیے تھوڑی جڈ چوٹیاں والے مردے بچنے ودہن ماوا کو رولی ہون دی اوکھی مائے ماں باندھی ماندی مٹی تے بہ گئی حسین پیچھے والا ہے سیدا دے ناوی نبدی تے نہ ڈیویا جگر تے ہاتھ رکھ کے کیوں بہ گئی ادی میں کروں اے تتر نانے دی شریعت میں کتڑ پھائے تتر نانے دی شریعت سیدا دے کیڑی ادیے تہاڈا نانا دائی کسن لبے مانی ہوئے پانی دکھاؤ چونی سی نوکر سارے آ ڈر بیٹھے ہو یہ بڑی منظوری والی بارگاہ ہے سب تو زیادہ اثر حسین تے اصغر دی موت کیتے اوکھے لے بندہ لگتا کوئی یاد کریں سارا دی لاشاں چیندا رہے حسین شیعہ کو یاد نہیں کیتا نسی آخا جو ہو آتے برچھی کڑا ہوا نسی آخا ہو آ میرے نال قاسم چڑا ہوا نسی آخا ہو آ میرے نال غازی دے بازو چو حسین دے چھیا اوے لے ہو آ جڑا میں اصغر واسطے پانی کھڑا ہوں اوے لے ہو آ جڑا میں بچنے واسطے پانی کھڑا بندا او میں کو پانی کہنا لیتا کربلا دے جتنے شہید اکبر دی برچی کٹھی ہے لگدی نہیں نٹھی عباس دے بانو چائنس کٹین دے نہیں نٹھے قاسم دے ٹکڑے چائنس تھی دے نہیں نٹھے ویسے دسگارے جہاں تیر حسین آن دے نٹھا ہے بجنا آونے جھولا کو نہیں آونا آونے کل ایک وین کرن ڈم پیو دے جگاری چ لگ گئے پتر دے گال ایک بھی آ غیر مسلم آ دے بڑی زیادتی کیتی ہے مسلمان یہ مارنا ہائی چھکنے ون دی کیڑی لوڑ آئی تیر اصغر تے رکھ چھنے دے ہاں نہیں اللہ تعالی کربلا دے جتنے شہید حسین دم دے تا گرد صاف کیتی وقت فرمائے نے مڈا او ممنون ہے میں تیرا ممنون ہاں بے سید اصغرے نے دا شکریہ ادا نہیں کر سکدا اجا کرے گا وتا ہائی جواب دے ہتھاں دے طرفے حسین تلے بیٹھے اصغر چھوٹے چھوٹے ہاتھ مار کے آ دے معافی دے سیدا دے کیڑی آ دے بابا
نہ لگے ادے بابا تیر وڈا یہ ہاتھ شارع زری کمانی لگنی یہ ہاتھ ادے بابا پینگے نال میں تائیں میں اکسائیں پینگے کئی لوگاں کو مذہب حقہ پڑھوائے کئی لوگ جڑے شیعہ تھین پینگے کیتے علامہ نسیم سے پڑھ دیا ہے جنہ سویڈن محرم پڑھا چھے محرم میں ڈٹا ہے انگریز مجلسی چاہ گئے تے پینگا چاہی ودن میں پوچھے کلمہ پڑھ پائیں انہاں کے نہیں حالے اسغر دا پڑھانے نہ اندے نانے دا نہ بابے دا نہ ڈاڈے دا یہ کیا ہے انہاں نہ سینا نہ یقین ہے یہ نہ پتر نہ تھی دا ہر سال چھے محرم کو بنے دے آپ ان چین دے آپ آغا صاحب آدل میں پوچھے کہیں دی قبول تھائی ہے پانچ منٹ بعد میں نٹھے کہیں ماد ہاتھ چھے ماد بچہ کہیں دے ہاتھ چار ماد بچہ ماما بچہ دے ہاتھ فیڈر دیتے ہوئے فیڈر ایک دو تھے بچے دو دا سوار دے پھینگے تے چھڑ گئے میں اٹھ نو سال دے بال دور ہلا کے آدن سادے ملکی چمنگے ہاں لیا ہوں لیا جنہا قسمت پتر تے دفع پٹھے معافی نہیں کیتا میں روپیاں کوئی مرد اگر جھولا لے آندے نا تو میں پردہ راندا کہ دھیاں چاہیے آنیاں دھیاں آوین تا قتل ہی معاف کرنے جانے میری دھیاں کے مطمئن پیاں آندیاں ہو جو آپ سے کوئی کچھ نہ جنہ چار سالہ دی سکینہ بھجدی ہوتی ہوئی کوئی تماچا مرے نہ بھجدی اتھائیں کھڑ رہے راشے سکینہ آئی جنہی نو لاکھی جبیو دبئی ہوئی ترائے دفع پٹھائے ماوین نہیں کیتا چادر بیتیے وین نہیں کیتا رسیاں پاتیے وین نہیں کیتا ستاوی سیر چھٹ کر کے لگی آئیے حلام دا شائر آئے پے کی گلی آئیے رباب لتھی ہے پتر دی سانگ تلے آکے آدھیے ہون مانگ پانی سارے ماتم کرو سارے اصغر دی ماد وائن آجا آوے لار اصغر مردی کوئی جھولا حلا کوئی جھولا آجا آوے لار اصغر جھولا